اکبر ما جعل اللہ من بحیرۃ ولا سائبۃ ولا وسیلۃ ولا حام ولكن الكافرين يفترون على الله الكذب. اللہ جل شانہ ارشاد فرماتا ہے بحیرہ جڑا کان چیر کے جانور چھڑ دیندے سن، جڑا کان چیر کے جانور چھڑ دیندے سن، اے اللہ دی طرفوں نہیں سی. ولا صائبہ، صائبہ جس جانور نو کہندے سن تے حرام کر لیندے سن، او بھی اللہ دی طرفوں نہیں سی. ولا وسیلہ، سواد نالے سین نال نہ سمجھا جے، سین نال وسیلہ اللہ والے بن دے نے. ایتھے سواد نالے ایک جانور چھڑ دے سن جڑے جڑواں پیدا ہوندے سن، نر تے مادی بچہ بچی جڑے کٹھے پیدا ہوندے سن انہوں چھڑ دے سن. بتاں دے نام دے آندے سن اے بھی ساڈے تے حرام ہو گئے نے، اے ساڈے بتاں دے نامے لگ گئے نے. توجہ فرما، او دا نام وسیلہ رکھ دے سن. ولا حام، اونٹ او بھی چھڑ دے سن، آندے سن دی کنڈ دے بہنا حرام ہو گیا ہے. انہوں اللہ نے انہوں کہندے سن حام. اللہ تعالیٰ نے قرآن وچ انہاں دے رد وچ فرمایا اللہ نے نہ کوئی بحیرہ بنایا ہے، نہ کوئی صائبہ بنایا ہے، نہ کوئی وسیلہ بنایا ہے، نہ کوئی حام بنایا ہے. ایک کافر لوگ اللہ تے جھوٹ بول دے نے، تہمت لاؤندے نے، بہتان لاؤندے نے. میں انہاں وچوں کوئی شے حرام نہیں کیتی. او اللہ دے بندیا، قرآن مجید دی اس آیت کریمہ نے دس دیتا سانو کہ انہاں لوکاں نے اپنی طرفوں کچھ جانور حرام کر کے اللہ دے دین نو بدلیا سی. جڑے جانور جو کچھ اللہ حضرت ابراہیم علیہ السلام دے دین دے اندر حرام نہیں سن، انہاں اپنی طرفوں حرام کر کے بدلیا. اللہ تعالیٰ نے انہاں دا ایک کفر قرآن دے اندر بیان فرمایا. اس آیت کریمہ تو پتہ لگ گیا عرب والے مشرک دین ابراہیمی رکھ دے سن، لیکن انہاں بدلیا سی، تبدیل کیتا سی. پتہ چلیا انہاں دا کفر دین نو بدلنا سی. یہ ہوئی میں دسنا چاہنا وا. اور مقام سن اور بیان سن اللہ وحدہ. ادھر ویکھ، حضرت ابراہیم علیہ السلام دے دین دے اندر حج بیت اللہ سی، حج سی، حج دے مناسک احکام یہ دین ابراہیمی دے سن، دین ابراہیم علیہ السلام دے سن. جی میں انہاں کعبہ تعمیر کیتا سی، اللہ وحدہ لا شریک مولا نے زمزم پیدا کیتا سی انہاں دی برکت شریف دے نال. ہاں جی، باقی قربانی دے جننے احکام حج دے موقع دے جو ادا کیتے جاندے نے یہ سارے ابراہیم علیہ السلام دے دین دے احکام نے. لیکن یہ جڑے عرب والے سن انہاں نے اپنے پنڈتاں تے اپنے چودھریاں دے پیچھے لگ کے اللہ وحدہ لا شریک دے دین ابراہیمی دے اندر تبدیلی کی تھی. ادھر ویکھ، وہ حاجیاں نو پانی پلاندے سن. اللہ نے قرآن ذکر کیتا ہے حج دا ٹھیکہ ابو جہل ہوری رکھ دے سن. اللہ نے قرآن ذکر کیتا ہے ہاں جی او کعبے دی تعمیر کر دے سن، کعبے دی بھن ٹوٹ دا خیال رکھ دے سن. جڑی مسجد حرام جدے لوگ جا کے طواف کردے نے اے دا جنا اے دی صفائی اے دے سارے بندوبست انتظام چٹائیاں بچھانیاں کرنیاں اے ابو جہل ہوری کر دے سن. اے سارے کام حج دے ٹھیکیداری کر کے او کر دے ہوندے سن. لیکن انہاں او کافر بنے کیوں بنے؟ انہاں نے اس دین ابراہیمی دے کم دے اندر بھی انہاں ظالماں نے اپنی طرف ملاوٹ کر دیتی. ملاوٹ کر دیتی کیویں ملاوٹ کیتی؟ حج کردے سن لیکن جدو طواف دی واری آوندی سی طواف ننگیاں کردے سن، مرد بھی ننگے ہو جاندے سن.
عورت بھی ننگے ہو عورتاں بھی ننگیاں ہو جاندیاں سن ننگے ہو کے کعبے دا طواف کردے سن اللہ وحدہ لا شریک نو راضی کرن دی خاطر عبادت کرنی آکھنا سا عبادت پر کرنے آئے ہن طواف کرنا پچھلے نبیاں دی سنت دین سی ابراہیم علیہ السلام دا دین سی حضرت اسماعیل علیہ السلام دا دین سی لیکن ننگیا ہو کے کرنا اے تبدیلی سی اے اضافہ سی ابو جہل دی برادری تے وڈیریاں دی طرفوں اے تبدیلی کر کے دین ابراہیمی نو بدل کے رکھیا گیا سی اللہ دیا بندیا قرآن مجید نے انہاں دے حج دی ٹھیکیداری نو قرآن دے اندر سورۃ مائدہ دے اندر بیان فرمایا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ استاد العلماء حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب حضور قبلہ خواجہ محمد شفیع لجپال توجہ ہے ذرا ذوق نال بول سبحان اللہ اللہ دا قرآن جی میں جانوراں دے بارے سنیا ہی ایویں ہن دے بارے بھی سن لے حج دی ٹھیکیداری ابو جہل ہوراں کول سی او پھر کی کردے سن جس لے سونا نبی آیا ہے ساڈے نبی پاک سونا آئے آپ نے آن کے حضرت ابراہیم علیہ السلام دے سچے دین نو زندہ فرمایا سبحان اللہ جنہوں قرآن نے فرمایا قل بل ملت ابراہیم حنیفا محبوبہ فرما دے نہ میں یہودیاں نہ میں عیسائیاں نہ میں مشرکاں میں تے ملت ابراہیمی دا منن والا واں دین ابراہیمی نو منن والا واں دین ابراہیمی خالص نو منن والا واں توجہ فرماؤ عرب دے مشرک ابو جہل ہوری او کہن لگے محمد مسجد کعبے دی مسجد کعبے دی صفائی اسی کریے کعبہ اسی بنائیے مسجد دی دیکھ بھال اسی کریے حاجی آن ادھر ادھر حاجی آن انہاں حاجیاں دی خدمت اسی کریے پانی پلان دا کام روٹی کھوان دا کام اساں کریے یہ سارے کام اسی کرنے ہیں حج ابراہیم دا اساں ٹھیکیدار ہیں ذمہ دار ہیں یہ سارے کام نیکی دے اساں کرنے ہیں تو سانو کہنا ہے تساں کافر جے گمراہ جے بد دین جے تے تو کہنا ہے اپنے ساتھیاں نو اے مومن نے اساں مومن نہیں کافر ہیں تیرے مومن نے کیوں حج دا ٹھیکہ ساڈے کول ہے حج مسجد دی خدمت ساڈے کول ہے مسجد خدا دی تعمیر اساں کیتا ہے پھر تو سچا ہے تے اساں کوڑے ہیں کیوں اللہ نے اونا دا جواب قرآن وچ دتا مصطفیٰ دی زبان تے دتا اللہ اکبر سبحان اللہ آنکھوں دے سنا دیواں اللہ نے فرمایا زندہ باد زندہ باد جیوے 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 جب تک سورج چاند رہے گا واضح لفظ سنو قرآن کے لفظ سنو بھائی سبحان اللہ اگر تو ان کسے نہیں دین سنایا قرآن نہیں سنایا تو انہوں دا قصور ہے اللہ یا تھوڑا قصور ہے سبحان اللہ اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الاخر سبحان اللہ اللہ سونا فرماندا ہے اللہ سونا فرماندا ہے او کیا تسی حاجیاں نو پانی پلاونا سقایت الحاج ماتا کہ چشتی ترجمہ غلط پیا کردا ہے وہابیاں دا ترجمہ کھول لویں شیعہ دا کھول لویں مرزائیاں دا کھول لویں سنیاں دا کھول لویں ہر ترجمہ تینوں یہ مطلب دسے گا جڑا ناچیز پیا کڈدا
اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام، او تساں بنا دیتا ہے، او بنا دیتا ہے تساں حاجیاں نو پانی پلاونا۔ الحاج الحاج جڑا بہتے آج کر رہے انہوں الحاج کہندے نے، اللہ تاں کر کے جمع دے واسطے استعمال ہو رہا جمع دے معنی چ۔ اجعلتم سقایت الحاج، حاجیاں نو پانی پلاونا، وعمارت المسجد الحرام، اور مسجد عمارت نو بناونا، مسجد حرام نو بناونا، یعنی مسجد کعبے والی بناونا، مسجد عزت والی اللہ دی مسجد جتھے طواف کردے نے، اس مسجد نو بناونا، اونوں آباد رکھنا، او دا خیال رکھنا۔ اللہ فرماوندا ہے او تسی سمجھدے ہو اے دے وچ ایمان ہے، فرمایا نہیں حاجیاں نو پانی پلاونا، او مسجد حرام بناونی، او دے جھاڑو پھیرنے، او دے وچ بڑیاں بڑیاں کلینا وچھاونیاں، او دے اندر بڑے بڑے جناب جی ہاں جی دریاں بچھاونیاں، او دی خدمت کرنی، جھاڑ پھونک کرنی۔ اللہ فرماندا ہے او تسی سمجھدے ہو اے دے وچ ایمان ہے، اے دے نال تساں مومن ہو جاؤ گے؟ نا کمن آمن باللہ، فرمایا او ایمان ہور شے وے، ایمان اس حج دی ٹھیکے داری وچ نہیں، جیڑا میں سچے محمد نو دین دتا ہے اونوں منن وچ ایمان ہے۔ نعرہ تکبیر، اچھی بول میرے ویر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، آمد مصطفیٰ